دیندے نے دکھ دیندے نے لعنہم اللہ فی الدنیا والآخرہ فرمایا انہاں تے دنیا تے بھی لعنت ہے اور آخرت اندر بھی میں نہیں کہہ رہا رب کہہ رہا ہے رب حکم کر رہا ہے کہ ان الذین یؤذون اللہ ورسولہ فرمایا بے شک لوگ جڑے اللہ اور اللہ دے رسول نو دکھ دیندے نے انہاں تے اتھے بھی لعنت ہے دنیا تے بھی اور قیامت دے میدان دے اندر آخرت وچ بھی لعنت ہے تھوڑی جی ذرا نا خیال فرماؤ کہ رب نے شیطان نو جدو لعنتی کیتا نا تے حکم اینا کیتا لعنتی الی یوم الدین بے شک لعنتی الی یوم الدین تینو لعنتی کیتا قیامت دے دیہاڑے تک اگا نہیں اگر گل سمجھنا لی لعنتی الی یوم الدین میں تیرے تے لعنت بھیجنا کون اللہ تے کدوں الی یوم الدین قیامت دے دن تک تے اتھے کی آکھیا لعنہم اللہ فی الدنیا والآخرہ محمد نو تنگ کرنے والے ہو تواڈے تے اتھے بھی لعنت تے آخرت وچ بھی لعنت محمد صلی اللہ علیہ وسلم نو تنگ کرنے والے ہو تواڈے تے اتھے بھی لعنت ہے میں خدا ہو کے حکم کرنا میں کسی بندے دی ذمہ نہیں لائی لعنہم اللہ فی الدنیا فرمایا دنیا تے بھی لعنت اور آخرت تے بھی وَأَعَدَّ لَهُمْ عَذَابًا مُهِينًا تے اگلا جڑا عذاب میں بنایا وہ تینوں پتہ ہی نہیں ماشاءاللہ اگلا جڑا دردناک میں عذاب بنایا ہے وہ تے تینوں پتہ ہی نہیں ہن عرض کیتی مولا نبی دا دکھ کیڑا دکھ ہے جی جی یا اللہ نبی دا دکھ کیڑا دکھ ہے فرمایا جنہیں علی نو دکھی کیتا انہیں مینو دکھی کیتا جی جاگ دے ہو جنہ علی نو دکھی کیتا انہیں مینو دکھی کیتا اور جنہ میری بیٹی نو دکھ دیتا زہرا پاک نو دکھ دیتا فرمایا انہیں مینو دکھ دیتا اور جنہ میرے دوترے امام حسن نو دکھ دیتا انہیں مینو دکھ دیتا تے جنہیں حسین نو دکھ دیتا انہیں مینو دکھ دیتا اگلی گل سنو نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ لوگو میرے مدینے دے رہن والیاں نو تنگ نہ کرو میرے مدینے دے رہن والیاں نو تنگ کدی تجربہ کر لینا جڑے لوگ مکہ اور مدینہ جاندے نے کدی غور کرنا اتھے کتا کو بھونکدا ہے بولو بولو کسی ویکھیا ہوگا یار میں دسو میں تو بڑا تجربہ کیتا ہے مینوں نہیں کو نظر آیا کتا بھونکدا معلوم ہو گیا جانور نو بھی پتا کہ محمد دے شہر وچ نہیں بھونکنا جانور نو بھی پتا ہے کہ میں اچا سا ایتھے نہیں لینا ہن بھی نبی پاک دے روزے تے آیت لکھی ہوئی ہے جاؤ جا کے پڑھ لو حاجی صاحب بار بار گئے نے مرتن بار بار جاندا اللہ موقع دے وے آیت لکھی ہوئی یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض تحبط أعمالكم وأنتم لا تشعرون اے ایماندارو میرے یار دے کول جدو جاؤ اچا سا نہ لیا کرو فرمایا جدو میرے یار دی بارگاہ وچ چلے جاؤ لا ترفعوا اصواتکم فوق صوت النبی حضرت خواجہ فخر الدین سیالوی رحمت اللہ علیہ نے ایویں نہیں گل کیتی آپ فرماندے نے باب جبریل کے پہلو میں ذرا دھیرے سے
جبریل کے پہلوں میں ذرا دیرے سے فخر یوں کہتے ہوئے جبریل کو پایا گیا اور اپنی پلکوں سے درے یار پہ دستک دینا اور اپنی پلکوں سے درے یار پہ دستک دینا اونچی آواز ہوئی تو عمر کا سرما آ گیا اونچی آواز ہوئی تو عمر کا لا ترفعوا مت بلند کرو نبی دی آواز نالو اپنی آواز اے حضور دی حیاتی وچ بھی حکم سی تے ہن بھی حکم انجے ہی ہے بولو جڑے اتنے ڈیوٹی تے کھلوتے نے رسول کریم دے دروازے تے او اونچا بول دیں یلا اینی کی آواز ہوندی ہے ایدو اچھی آواز حاجی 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 ایدو بڑی آواز کیوں جی سب نہیں حاجی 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 یلا یلا وہ اینا ہی کہن گے تے اسی اگے ٹلا ٹلا توجہ ہے ذرا وہ جناب اتنا ہی کہن گے حاجی حاجی یعنی اچھی آواز ہوگی ہن بھی لکھیا ولا ترفعوا اصواتکم یارو کبوتری دے جانور جڑے حضور دے روزے تے ہوندے نے قاری صاحب جد روزے تے آ جاندے نے نا تے ایک سبز گنبد تو انج ہو جاندے انج ہو جاندے ہے نا وہ بھی سبز گنبد تو انج ہو جاندے نے حضرات محترم میں بات عرض کر رہے ہیں فرمایا جڑا مدینے دے رہن والے نو تنگ کرے مدینے دے باسی نو تنگ کرے جڑا مدینے دے وچ رہن والا ہے اونوں تنگ کرے حضور فرماندے نے لعنت اللہ والملائکۃ والناس اجمعین او دتے اللہ دی بھی لعنت ہے فرشتیاں دی بھی لعنت تے ساری کائنات دی لعنت ہے جڑا مدینے وچ رہن والیاں نو تنگ کرے اونوں تے حضور پہ فرماندے نے نا تنگ کریا جے جڑا فاطمہ دا پتر ہوئے اللہ اللہ جڑا دارا پاک دا لخت جگر ہوئے پھر دارا پاک دا لخت جگر ہوئے مولا علی دا نورے نظر ہوئے محمد دا دوترا ہوئے پھر انہوں لوکاں نے کیویں تنگ کیتا یا او ذرا گل سنو میں عرض کرنا اے میں عرض پیا کرنا اے زمین کربلا تیرے نصیبانو سلام لفظ سلام تو سا کہنا ہے اے زمین کربلا اے زمین کربلا تیرے ستے ہوئے سبنا شہیداں
اتھرو ڈول دی شام سیدہ زینب دا حوصلہ ویکھ سیدہ فرماندی میں اپنے دعا لالا نو تیار کیتا تیار کر کے میں اپنے ویر دے خیمے وچ ٹوریا تے کہنی جاؤ پترو مامے کولو اجازت لے آؤ جام شہادت نوش کر لو میرا بھی حق ادا ہو جائے آپ فرماندی نے بچیاں نو تیار کر کے بھیجیا امام حسین علیہ السلام نے آسمان دی طرف دیکھا دیکھ کے فرمایا بیٹا خیر نہ لائیو عرض کیتی حضور سانو اجازت دیو اسی جامع شہادت نوش کرنا چاہنے ہاں سیدنا بڑے پیار نال ہوکا پریا ہوکا پر کے فرمایا بیٹا گھر چلے جاؤ خیمے وچ چلے جاؤ ماں کل جا کے بہ جاؤ عرض کیتی بین واسطے نہیں آئے اجازت دیو فرمایا بیٹا میں کربلا وچ بہن دی چولی ویلی نہیں کرنا چاہتا میرے بڑے نے میں دوجے قربان کر لواں گا انی گل سن کے بچے خیمے اندر چلے گئے ماں نے بڑے پیار نہ فرمایا وے بیٹا واپس آ گئے ہو اماں جی اجازت کوئی نہیں ملی پتر تھوڑا جا سا لے لو پھر میں جانی پھر میں جانی ذرا سینے تے ہاتھ رکھ کے ویکھی پھر بہنا ویران دے بوئے تے کیویں جانیاں نے بہنا جڑیاں نے ویران دے بوئے تے کیویں جانیاں نے زینب نے پترا نو کنڈ پیچھے لا لیا کنڈ پیچھے لا کے ویر دے خیمے دے سامنے کھلو گئی سید نے انج نظر چک کے ویکھیا بہن خیر نہ لائیے عرض کیتی ویرا جدوں دی میں دنیا تے ہوش سنبھلی ہے اج توڑی تیرے کولوں منگیا کچھ نہیں تیرا ابا بھی سخی ہے تیری ماں بھی سخی ہے تیرا باپ بھی سخی ہے تیرا نانا بھی سخی ہے داد کے نان کے تواڈے سارے ہی سخی نے وے ویرا ہے میری چولی اڈی ویکھ لے حسین فرمایا پین میں کربلا دے ٹبے تے کھلوتا ہویا واں شاید او منگی میں جڑی دے لواں کیونکہ اج میرے کول پانی بھی کوئی نہیں اج میرے کول کھان واسطے بھی کوئی نہیں بہن کیڑے ویلے خیمے وچوں نکل کے میرے کول آ گئی ہیں تے ویرا نہ میں زر منگن آئی ہاں نہ زیور منگن آئی ہاں نہ گھر نہ ور منگن آئی ہاں کنڈ پچھو دعا پترا نو کڈیا عرض کیتی وے ویرا اگر ماں نے قیامت نو پوچھیا حسین جوڑی دتی سی تے تیری جوڑی کتھے گئی ہے وے ویرا مینوں اجازت دے دے سودا سی دعایا عشقاں دا تے پے دل دی قیمت سہ گئی اد قیمت ویر ادا کیتی اد بہن نو بھرنی پے گئی عرض کیتی وے ویرا مینوں اجازت دے مینوں اجازت دے میں انہاں دوہاں بچیاں نو قربان کرنا چاہنی ہاں امام حسین نے فرمایا جا پین تیار کرے نہ لاڈ لیا نو دوہاں نو جا کے جڑے ویلے تیار کرایا تیار کر کے خیال آ گیا پترو ذرا خیمے وچ آؤ پترو ذرا خیمے وچ آؤ عرض کیتی اماں جی حکم کرو پترا میں ذرا لیٹ نہیں جاندی واری میرے سینے پہ لمحہ پہ جاؤ میں جاندی واری تانوں پیار کر لواں ماں مائیے ماں مائیے ایک پل ماں بچیاں نو دور ہونا نہ جردیے ایک پل ماں بچیاں کولو دور ہونا نہ جردیے کنے ہن ماں دے باجو تکنیاں تیریاں راہ
ماں نے کیا بیٹا ننیاں ننیاں تلواراں تیمم کرا کے پوشاک پہنا کے مسلمانوں ماں خیمے دے اندر لے گئی ہے تے اگے بھی اندر ہی ہے. فرمایا پترو ایس کونے میں آ جاؤ میں ذرا لما پینیاں جاندی واری پردیسن دکھی ماں دے سینے تے لیٹ لو میں آخری واری تانوں پیار کر لواں. جڑے ویلے بچے ماں دی چھاتی تے لیٹے یقین جانو ہورا دیاں چیخاں نکل گئیاں آسمان دے فرشتے ویکھن لگ پے ماواں تے بڑیاں نے پر ایس ویلے زینب ورگی ماں کون پتراں نو لاڈ کیتا وڈے نال بھی لاڈ کیتا. ساڈیاں مائیاں بہناں جدوں بچیاں نو ٹور دیاں نے تے کہندی نے مہینے بعد آ جائے گا 2 مہینے بعد آ جائے گا صبح دا چلیا شام نو آ جائے گا. اس ماں نو پتہ جڑا جاندا ہے واپس نہیں آوندا پھر بھی سینے نال لا کے کہندی ہے بچیو جی اماں جان. فرمایا کربلا پہنچو اے نہ کہنا سی حسین دے بان اے نہ کہنا اسی زینب دے پتراں اے نہ کہنا اسی اولاد رسول نا دے بچیا. اگر تانوں انہاں پوچھیا تسی کون ہو تے کہنا اسی حسین دے نوکر آئے ہاں اسی حسین دے خادم آئے ہاں. ماں نے سینے نہ لایا ہن انج کر کے خیمے وچوں کڈ کے کربلا دے میدان وال ماں پہ ٹور دیے تے نالے کہندی کیے جاؤ بچیوں اللہ حافظ جاؤ بچیو اللہ حافظ تے میرا نام نہیں لینا. جاؤ بچیو اے اللہ حافظ تے میرا نام نہیں لینا. ہائے نہیں کرنی اج ظلم شمردا سینا. ماں نے سینے نہ لا کے دعا پتراں نو ٹور دتا. فرمایا وے پترو تیر وجے تلوار وجے نیزا وجے ہوکا نہیں جے پرنا ہائے اماں نہیں جے آکھنا وے پترو ہوکا پر کے ہائے دی آواز نہیں دینی. دوستو میں ایک روایت ویکھیا ہے آن تے محمد وجیک نو ظالم نے نیزا ماریا نیزا مار کے نیزے دے اتے ٹنگ لیا. ٹنگا پتر بول کے کہندا اماں کہندی سے دودھ دی لج رکھی بنے نکل کے ویکھ لے ہن بھی ویکھ لے جے تو نہیں راضی تے میں ہور پھٹ کھا لینا. اماں اگر بنے نکل کے ویکھ لے دوویں شہزادے جام شہادت نوش کر گئے. ظالماں نے پیر دی ٹھوکر ماری ٹھوکر مار کے سید نو خیمے وال ٹوریا تے نالے آکھیا لے حسین انہاں نو چک لے جنہاں دا مان کردا سے. ماں چولی وچ رکھ کے کہندی اے صدقے جاواں میرے پردیسی پترو صدقے جاواں. کدی دوپٹے نال سجے دا وڈے دا منہ پونج دیے کدی کھبے دا منہ پونج دیے تے نالے کہندی اے صدقے جاواں میرے پردیسی بچیو تے چک لواں وچ جھولی شالا جان جہنم او جنا لاش مٹی وچ رولی. عثمان نے عرض کی تھی مولا تیرا لکھ لکھ احسان ہے میری جوڑی قبول کر لئی. مسلمانوں ذرا غور کرو
پھر حضرت قاسم دی واری آئی. کون قاسم؟ جڑا حسین دا بھتیجا ہے. کون قاسم؟ حضرت قاسم دی واری آئی. پھر کدی واری آئی؟ اس سونے دی واری آئی جنوں ویکھ کے رسول دی شکل نظر آئی. حضرت امام علی اکبر قاسم دی شہادت تو بعد تیار ہوئے. امام حسین نے عرض کی ابا جان اجازت دیو، ابا جان اجازت دیو. فرمایا پترا مینوں نہ پوچھ، تینوں پالن والی تیری پھپھی زینب ہے، تیرے لاڈ لڈان والی تیری پھپھی ہے. کیسی حسین پھپھی ہے، کیسی لجپال پھپھی ہے جڑی کربلا دے میدان چ کھڑی ہے. حضرت علی اکبر جا کے پھپھی دے پیر پھڑے. پھپھی جان مینوں اجازت دیو. آپ نے فرمایا بیٹا اپنے بابل کو اجازت لے. عرض کیتی پھپھی اماں ابے نے تواڈے ول ٹوریا ہے. سچی پوچھو اج کوئی ماں نو ماں سمجھے یا نہ سمجھے؟ اج ماں دا مقام کوئی سمجھے یا نہ سمجھے؟ علی اکبر پھپھی دے پیری پہ گیا. اج سونے سونے ہاتھ بدے ہون گے، خیمیاں وچ زلزلہ آیا ہوے گا. ہاتھ بن کے عرض کردے نے اج بولیا چلیا معاف کرنا میرا آخری بار سلام اماں. جڑے ویلے حضرت علی اکبر نو اجازت مل گئی امام حسین نے تیار کیتا. 65 سال دا بڈھا بیو پتر نو تیار پیا کر دے. سکینہ دوڑ کے آئی. جڑے ویلے علی اکبر تیار ہو گیا کہندی نے ویرا میں تے تیری اجے باغ بھی نہیں پھڑی، میں تیرے دے لاڈ بھی نہیں لڑائے. تے جڑے ویلے اکبر خیمے دے کول تیار ہو کے کھلوتا سکینہ نے مدینے ول منہ کر کے آکھیا سگرا اونڈی کا چھڈ دیوی. سگرا سب پردیسی او وطنی آئے، تو بھی اکبر موڑ مہارا. وعدہ کر کے بسر گیا امڑی جایا، میریاں پرتنا نہیں آئی سارا. حضرت امام علی اکبر جڑے ویلے تیار ہوئے 18 سال دا نوجوان اور تاریخ عباسی یہ چاہتا ہے کہ حضرت عباس غازی علمدار تے امام علی اکبر جد دوویں چاچا بھتیجا کدی مدینے دے بازار وچ نکلدے سن نا تے لوگ دکاناں بند کر کے کہندے سن عباس نو ویکھ کے کہندے سن علی آ گیا تے اکبر نو ویکھ کے کہندے سن مصطفیٰ دی شکل آ گیا ہے، مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی شکل آ گیا ہے. حضرات محترم ذرا غور کرنا. اللہ سمد امام علی اکبر جڑے ویلے تیار ہو کے کھڑے ہوئے سید نے رکابہ اندر. اگر اجازت دیو تو صوفی جی تھوڑی جا نقشہ دس دیا. علامہ جلال الدین سیوطی علیہ رحمہ حافظ الحدیث بھی ہوئے نے اور پھر جاگ دیاں 70 اور 72 مرتبہ نبی دی زیارت بھی ہوئی ہے. آپ کو پوچھا کہ جدو نبی پاک دے ابا جی فوت ہوئے نے عمر کنی سی؟ آپ کہندے نے حضرت عبداللہ دی بھی 18 سال دی سی، چڑھتی جوانی. بعض نے 25 بھی لکھے ہے لیکن تحقیق دے معاملے میں علامہ صاحب فرما دینے. اور پھر اس دور دے اندر سید حیات ہے حضرت صاحبزادہ سید عبدالغفور شاہ صاحب رضوی لاہور ہوندے نے. ہر جمعرات نو داتا صاحب دے چشمے تے بیٹھے ہوندے نے، اثر دی نماز تے پڑھدے نے، کسے ویکھنا ہے تے ویکھ لینا. وہ فرماندے نے کہ جد 7 صحابہ دیاں مزاراں 7 صحابہ دیاں لاشاں دا اظہار ہویا مسجد نبوی دی توسیع دے واسطے کھود دے سن پہ. 7 صحابہ دیاں مزاراں 7 صحابہ دیاں لاشاں برآمد ہوئیاں اور انہاں دے وچ 8ویں نبی کریم دے ابا جان سن.
بولو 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 انہاں دی اندر 8ویں نبی کریم علیہ الصلوۃ والسلام دے ابا جان سن 1400 سال دے بعد بھی محمد دے ابے دے کفن نو کچھ نہیں ہویا محمد دے ابے دے وجود نو کچھ نہیں ہویا ہے 1400 سال دے بعد بھی اور او صحابہ سید عبد الغفور شاہ صاحب کہندے نے قسم رب ذوالجلال دی میں اپنیاں اکھاں دے نال تینا صحابہ نو میں سینے نال گھٹ گھٹ کے لایا تینا صحابہ نو میں گھٹ گھٹ کے سینے نال لایا تے حضرت عبداللہ تے میری جد سن نا تے میں پوچھیا شاہ جی تساں حضرت عبداللہ دی صورت کیویں دی ویکھی ہے کہن لگے خدا دی قسم میں دنیا چ ایڈا سونا بندہ کوئی نہیں ویکھیا کوئی نہیں ویکھیا سید ہن بھی زندہ آپ کہندے نے اور پھر میں پوچھیا کہ انہاں دی داڑھی مبارک کہندے نے کنگریلے جے وال ککے وال اگدے سن پہ ثابت ہویا کہ پھر 18 سال ہی ہے 18 سال ہی ہے 18 ہی اوتھے وے تے 18 ہی اے جڑے ویلے 18 سال دی چڑھدی جوانی دا حضرت اکبر جڑے ویلے تیار ہو کے گھروں نکلن لگا امام علی مقام نے گھوڑے تے سوار کر کے فرمایا پترا ذرا کھلو جا پترا ذرا کھلو جا ابا جی حکم کرو فرمایا میں رج کے ویکھ لے ہنے واللیل دیاں زلفاں وچ کٹا پے جانا ہے جڑی محمد دی صورت ہے او زمین تے ڈگ پینی ہے مسلمانوں علی اکبر گیا انہاں یزیدیاں نے کہا اکبر واپس چلا جا تیریاں بہناں نے تیریاں ماواں نے اجے تیرا کچھ نہیں ویکھیا تیری پھپھی نے اجے تیرا کچھ نہیں ویکھیا آپ نے فرمایا میں واپس جان والیاں دی نسل ہی نہیں فرمایا آؤ میرے مقابلے دی اندر ایک آیا دوجا آیا تریجا آیا حتیٰ کہ آپ نے کافی یزیدیاں نو واصلے جہنم کیتا پھر ظالم نے برچھا ماریا جڑا برچھا وجہ دل دی نوک برچھے دی دل تے لگی جدو دل تے لگی سید انج زمین والا اون لگا اچھی ساری آواز دیتی ادرکنی یا ابتا ابا جی مینوں آ کے چک لیا جے ابا جی مینوں آ کے چک لیا جے حسین فرماندے نے جدو عباس واسطے اٹھیا میری کمر ٹیڑھی ہو گئی جدو میں اکبر واسطے اٹھیا تے خیال آیا محمد دی صورت آوازاں دے رہی ہے ادرکنی یا ابتا ابا جی آ کے مینوں سنبھال لیو امام حسین فرماتے نے میں صفا چیردا کدی ادھر جانا کدی ادھر جانا آواز آندی ہے ابا جی میں ادھر جے ابا جی میں ادھر جے حسین فرماتے نے اخیر میں لاش تے پہنچیا میرے پتر دیاں اکھاں بند نے میں چولی وچ رکھ کے کہنا جاندی واری ایک واری پھر آخ ابا جی مینوں چک لو ابا جی مینوں چک لو پترا ذرا دوجی واری آخ ابا جی مینوں چک لو اکبر نے انج کر کے اکھاں کھولیاں مسلمانوں غور کرو کون حسین کون علی اکبر نے اکھاں کھولیاں عرض کیتی ابا جی پیر اگے کرو ابا جی پیر اگے کرو پترا کی تمنائی عرض کیتی ابا جی پتر ضرور پر حسین محمد دی نشانی ہے ابا جی ذرا پیر اگے کرو آپ نے فرمایا کوئی آخری گل ہے تے پترا میرے نال کر لے آپ نے فرمایا پترا تم میرے خیمیاں دی رونق سے تم میرے خیمیاں دا چراغ سے پترا جڑے ویلے سید اگاں ودیا اکبر بڑے ادب نال عرض کردا ہے ابا جی اسماعیل لیٹیا انہیں آخیا پٹی بن لو میں اج کہنا پٹی بھی نہ بنو ذرا برچھا کھچ کے وکھاؤ دسو ابتدا کرن والا اسماعیل التہا کرن والا حسین سیدنا بڑے جگرے نال برچے دا پھل چکیا مسلمانوں کیڑی گل کراں 18 سال دی چڑھدی جوانی
65 سال دا باپ وڈیرے باپ نے جدو کنڈ تے اکبر نو چکیا چک کے خیمے وال لیا لگا عرض کیتی مولا راضی ہے مولا چاہیے سی بڈیا نو جوان چک دے اج جواناں نو چک کے بڈھا پیا لیا دے مولا راضی ہے کہ نہیں راضی میرے پیرے باہوئے سے واسطے فرمایا عشق حقیقی او سو یو جان او جنا قتل مشوق دے منے ہو مکھ نہ موڑنا تے عشق نہ چھوڑنا پاویں سہ تلواراں کھنے ہو جت ول ویکھاں او دسے راز ماہی دا او پھر جاون اسے بننے ہو پر سچا عشق حسین علی دا میرا کامل باہو او سر دے تے راز نہ بننے ہو جدوں امام علی اکبر دی لاش خیمے وچ آئی سکینہ اگاں ود کے کہندی ابا جی میرا ویر کربلا دے سیرے لا آیا ہے میرا ویر پراہ ہٹ لوکو مینوں ویکھن تے دیو شیرے بن میرا ویر آ گیا ہے پراہ ہٹ لوکو مینوں ویکھن تے دیو اے پراہ ہٹ لوکو کہ میرا ویر آ گیا ہے مسلمانوں وارو واری سید اپنے مال نو اللہ دی رضا دی خاطر اللہ دی بارگاہ چ پیش کردا گیا امام فرماتے نے میں خیمے تو بننے ساں خیمے تو باہر ہاں میرے کن وچ آواز آئی شہزادیا ذرا اندر آویں آپ فرماتے نے میں آواز نہیں پہچانی پھر میرے کن وچ آواز آئی شہزادیا ذرا اندر آویں میں آواز نہیں پہچانی مسلمانوں بحثیت انسان ہون دے دو لاشاں گھر چ پیاں ہون اے دور اکھی ویکھ لو ایک وقت چ 7 لاشاں ایک گھر چ تساں ایتھے ویکھیاں نے ویکھیاں یا نہیں ویکھیاں بولو کہ جدے گھر 72 لاشاں پیاں ہون اس خاتون دی کیسی کیفیت ہوے گی تے جڑی اپنی ہتھی ٹور دی ہے پئی پھر بھی بے حوصلہ نہیں ہوئی آکھے چلو راضی ہیں راضی ہیں راضی ہیں اے بھی لے امام فرماتے نے میرے کن وچ آواز آئی تے دوجی آواز آئی شہزادیاں اندر آویں آپ فرماتے نے میں آواز نہیں پہچانی دوجی واری آواز آئی میرے سر دے تاج ذرا اندر آویں حسین فرماتے نے پھر بھی میں آواز نہیں پہچانی تیجی واری آواز آئی تینوں ماں فاطمہ دی چٹی چادر دا واسطہ ماں فاطمہ دی چٹی چادر دا واسطہ سید فرماتے نے میں بڑا حیران ہویا کون جڑی کربلا وچ میری ماں نو یاد پہ کراندی ہے آپ فرماتے نے جدو ماں دا نا آیا میں فوری طور تے خیمے دے اندر گیا تے ویکھیا شہر بانو ایک اوٹ وچ کھلوتی ہوئی ہے کہن لگی میرے سر دے تاج میں تانوں واجاں میں مار دی ساں تساں میری آواز نو پہچانیا نہیں انہاں چکر زینب دوڑ کے آ گئی وے ویرا دھیان نال ویکھ آ ویکھ لے اصغر تڑپدا پیا او
میری جوڑی پئی ہوئی ہے میں اودا مطالبہ نہیں کر دیو عباس پیا ہوئی میں اودا مطالبہ نہیں کر دیو قاسم پیا ہوئی میں اودا مطالبہ نہیں کر دیا 6 مہینے دا پتر اینو چک کے لے جا متی اپنی اولاد دا ترس کر کے تیرے پردیسی پتر نو پانی دے دے آپ نے فرمایا پین میں منگن والیاں دا دوترا نہیں میں تے ونڈن والیاں دا دوترا ہاں نی پینے تو مینو کیڑا سبق دینی ہے انہیں آکھیا اسلام وچ ویرا حجت جے دے اینو چک لے جڑے ویلے سید نے پتر چھکیا ماں کہندی ہے ذرا جاندی واری مینوں واپس دیو میں اپنے پردیسی نال کوئی گلاں کر لواں مسلمانوں ماں نے اپنے پتر نو سینے نال لا کے آکھیا وے کربلا دے تیرے آئے پترا وے کربلا دے تے آئے پترا ذرا اکھاں کھول کے دکھی ماں ول وے اصغر نے اکھاں کھولیاں عرض کیتی اماں جی کی آندے ہو وے پترا اکبر نے برچھا کھا کے رولا نہیں پایا عباس نے بازو کٹا کے انگلا کٹا کے رولا نہیں پایا قاسم نے تلوارا کھا کے رولا نہیں پایا وے پترا 6 مہینے دے کدرے ہو کر مار بوی میری دودھ دی لج رکھی عرض کیتی اماں فکر نہ کرو اکھاں وچ جواب دیتا قضا ابے دی بن کے آئے گی میں گلا کٹ کے تیر کھا لواں گا سید جدو لے کے گیا ظالم نے تیر کمان وچ پایا تیر مارنا چاہیا ہاتھ حرکت کر گیا دوجی واری چاہیا دوجا کہندا تو بڑا تیر انداز کہن لگا کی کرایا خیمے وچ چھوٹی جی بچی ہے جڑی چیخ مار کے کہندی ہے بے ایمانو میرا اکبر لے کے نہیں رجے میرا قاسم لے کے نہیں رجے میرا یونا محمد اجے نہ ماری تیر ویرن نو اے حرمل بے دینا نالے ویر پردیسن سگرا دا نالے ویر سکینہ وے بے ایمانہ اینو نہ ماری سکینہ راتا اڑی کھے اے راہ ویکھ دیے سگرا بھی ویکھ دیے بئی میرا پردیسی کدوں آئے گا اجے نہ ماری تیر ویرن نو اے حرمل بے دینا نالے ویر پردیسن سگرا دا نالے ویر سکینہ وے نہ ماری ظالم نے تیر ماریا سید حلق وچ لگا سید جدو حلق وچ لگا خون دا فوارا چھٹا حسین نے آسمان والے ارادہ کیتا آواز آئی نہ کلی زمین والے ارادہ کیتا زمین چو آواز آئی حسین نہ کلی دوستو کلیجہ پھٹ جائے گا حاجی صاحب میں کیڑی گل کرا سید نے پتر دا خون پھڑ لیا ہر کے منہ تے ملیا منہ تے مل کے آسمان وال منہ کیتا عرض کیتی ربا ہن وی راضی ہے کہ میرے مالک میرے خالق ہن وی راضی ہے کہ نہیں راضی نہ یزید کا وہ ستم رہا نہ زیاد کی وہ جفا رہی رہا تو نام حسین کا جسے زندہ کرتی ہے کربلا امام علی مقام فرما دے میں پتر نو سینے نہ لا کے خیمے والے ٹرے آیا ہوندا سا حافظ صاحب اویس بھائی سید فرما دے میں خیمے والے ٹرے آؤں لا کدی اکبر روے نا کدی میں قاسم نوے نا تے کہنا پترو توانو تے میں ٹور دا رہا جڑا ٹرنا نہیں سی جاندا میں آپے لے گیا مولا میری ننیاں ننیاں قربانیاں قبول کر لے
امام علی مقام فرمانے میں خیمے والا آ رہا ہوں، ویکھیا ایک بندہ دوڑدا دوڑدا آیا، آ کے کہندا میں مدینے والے حسین نو ملنا چاہنا۔ آپ نے فرمایا لوگ مین مدینے والا حسین کہندے نے، میں اس ویلے کربلا والا حسین ہاں، اے وچ کوئی شک نہیں، میں مدینے والا حسین ہاں۔ آ کیویں آئے؟ عرض کیتی حضور رکا پڑھ لو۔ سید نے فرمایا قاصدہ ادوں آیا جدوں میں تینوں پانی بھی نہیں پوچھ سکدا، قاصدہ ادوں آیا جدوں میں تیری تواضع بھی نہیں کر سکدا۔ تیاں دے قاصد آن ماپے بڑا بڑا کچھ دے کے ٹوڑ دے نے، میں اس ویلے اس بستی وچ کھلوتا ہویا واں، میرے تے ناراض نہ ہوویں، قیامت نوں میں تیری سفارش کر دیواں گا۔ جڑے ویلے او ٹریا سید نے رکا کھولیا، اتنے لکھا ابا جی میرے اکبر نو کہنا میں اڈیک دیا پئی، مینوں لین کیوں نہیں آیا؟ ابا جی میرے اصغر نو گیر نو پکڑ کے سینے نال لا لینا، سینے نال لا کے میرا پیار دینا۔ سید نے منہ تو کپڑا چکیا، پتر دا متھا چومیا، چوم کے فرمایا لے او پترا تیری بہن دا ادوں پیار آئے جدوں میں تینوں شہید کرا کے لگایا۔ بیٹا لے اپنی بہن دا پیار، میں تینوں ادوں پیار دین لگا جد تو جام شہادت نوش کر کے آگے۔ سید خیمے والا آیا، آ کے آپ نے فرمایا لے اصغر دی ماں تیری ننی جی قربانی بھی اللہ نے قبول کر لئیے۔ سکینہ دوڑ کے آئی، عرض کیتی ابا جان میرا ویر پانی پی آیا ہے، ابا جان میرا ویر پانی پی آیا ہے۔ فرمایا بیٹی ہن تیرا ویر کدی پانی نہیں منگے گا، ہن تیرا ویر کدی پانی نہیں منگے گا، اے انج دا پانی پی کے آیا ہے۔ سکینہ نے لاشے نو پھڑ کے کہندی ہے، لاش نو پھڑ کے لاشا اصغر والا تے لاسینے نال کٹ دی، کیڑی گلوں رس گیا ویر کدی انج پریت نہیں ٹوٹ دی۔ پھڑ کے لاشا اصغر والا تے لاسینے نال کٹ دی، کیڑی گلوں وے رس گیا ویر کدی انج پریت نہیں ٹوٹ دی۔ امام علی مقام نے سارے دا سارا قافلہ دے کے پھر امام حسین نے اپنی تیاری کی، تیاری کر دیا۔ سکینہ ویکھ کے کہندی ابا جی تسی بھی موت دی تیاری پہ کر دے۔ علامہ اشاہ احمد رضا دے چھوٹے بھائی امام حسن رضا رحمت اللہ علیہ فرماندے نے فاطمہ کے لال کا آخری دیدار ہے، فاطمہ کے لال کا آخری دیدار ہے۔ آپ نے لباس زیب تن کیتا تے پھر آپ زین العابدین دے خیمے وچ گئے۔ مسلمانوں غور کرو، اج بھی میں ادھر جمعے واسطے آیا ہوں، دو نوجوان آئے نے، انہیں آخیا جی رب جوڑی دیتی سی ایک فوت ہو گیا، ایک ہے وے جی دعا کرو زندہ رہ جائے، ماں بے ہوش ہے، ماں نو اجے ہوش کوئی نہیں جی، یہ اج دی گل جے، میں جدو کروں نکلن تو 5 منٹ پہلے دی بات ہے، تو میں نے اسی ویلے خاکہ ذہن میں آیا اس سید دا پھر کنا حوصلہ ہے جدے سامنے لاشاں پئیاں نے۔ امام علی مقام زین العابدین نے چولی وچ سر رکھ کے فرمایا میرے کربلا دے پردیسی پتر ذرا اکھاں کھول کے ویکھ، میں تیرا دکھی ابا حسین آیا پترا، ذرا اکھاں کھول کے ویکھ۔ انج کر کے سید نے تھرائی نظر نہ ویکھیا، ویکھ کے عرض کیتی تسی کون ہو؟ غریباں نال پیار کرنے والے ہو تسی؟ میں مثال عرض کر دیاں، اج بھی اگر دماغ نو بخار چڑھ جائے کوئی پتہ لگدا ہے اما کہ ابا ہے کہ دادا ہے کہ نانا ہے، یہ ہوئی حالت
زین العابدین دی سی کربلا دے ٹبے تے چمڑے دے اوتے سید لیٹیا پیا ہے یہ حالت امام زین العابدین دی ہے باپ نے سینے نہ لا کے فرمایا بیٹا اٹھ ہوش کر سید اٹھیا لڑ کھڑاندیاں لتاں نال کربلا ول دوڑ پیا امام حسین نے ہاتھ پھڑ کے فرمایا بیٹا کدھر چلے عرض کیتی ابا جی جدھر سارے بھرا ٹر گئے میں زندہ رہ کے کی کرنا آپ نے فرمایا بیٹا خیمے وچ آ ذرا میں تین دسنا تو کی کرنا ہے سید نے سینے نال لا کے فرمایا جڑی نانے کولوں میں امانت لئی سی وہ میرے کولوں لے لے تسی کہو گے جی صدری امانت کیڑی ہے آفتاب ولایت راحت چشتیاں سکون چشتیاں حضرت علامہ الحاج پیر سید مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ دا مناظرہ کسی بد مذہب نال ہویا آپ نے 14 علماء چ گفتگو کی تھی شیخ الحدیث صاحب فرماندے نے میں حضرت دے نال سا جدوں میں 14ویں گفتگو سنی ہے تے میری حواس باختہ ہو گئے میں نے کیڑی کتاباں نہیں ہوئی کتوں علم ہوئے اس ویلے تے سید جیت کے آ گیا تے آپ شیخ الحدیث نے پوچھا شاہ جی وہ جڑی عبارتاں پڑھدے سو علم کتھے وے آپ نے فرمایا مولوی صاحب آرام نہ بوو یہ وہ علم ہے جڑا حسین نے کربلا چ زین العابدین نو دتا فرمایا وہ میرے نانے دا صدری علم ہے انہوں زار وچ کوئی نہیں پہچان سکتا انہوں نسل ہی کوئی پہچانے گی تو پہچانے گی آپ نے فرمایا میں کوئی ایسے علم وچ گفتگو کرتا رہا بھئی تسی کس علم وچ گفتگو کرتے رہے ہو آپ نے فرمایا وہ صدری علم سی جڑی وراثت ساڈے خاندان وچ وراثت جڑا ساڈے خاندان وچ علم آ رہا نا او علم او سی جدے نال میں مناظرہ پہ کر دو دی تے خواب خیال وچ بھی نہیں جتے میں پہ گلاں کردا سا تو امام علی مقام نے فرمایا بیٹا میرے سینے نہ لگ کے امانت منتقل کیتی منتقل کر کے فرمایا عبادت نہ چھڈی سخاوت نہ چھڈی تے ابا جی مینوں کیوں نہیں جان دیندے فرمایا پترا انہاں پردیساں دی راکھی تو ہی کرنی ہے انہاں پردیساں دی راکھی تو ہی کرنی ہے میں تے چلیا ہاں یہی وجہ سی کہ سارے شہید ہو جان تو بعد زین العابدین نو ٹھڈا وجہ نا کڑیاں لگیاں سن قیدی سن سید کمزور زمین تے ڈگ پیا زین العابدین انج ہاتھ دا سایہ کر کے کہہ دی صابر دا پتر ہے دل تے نہیں چھڈی صابر دا پتر بیٹا دل تے نہیں چھڈی دا زین العابدین نے چیخ مار کے عرض کی تھی پھوپھی میرے ورگا جان تے کیڑا صابر پیدا ہوئے گا پھوپھی مینوں دس جن دکھ میں ویکھے نہیں کدی پہاڑاں تے بھی نازل ہوندے پہاڑ بھی اپنی جگہ چھڑ دیندے پھوپھی میرے ورگا کون دکھی ہوئے گا فرمایا بیٹا صابر دا پتر ہے صبر کر ڈگنا کیوں ہے عرض کیتی پھوپھی اماں میں کدی نہ ڈگدا میں اگے دھیان مارنا تے مینوں ابے دا سر نظر آوندا اگے دھیان مارنا تے مینوں ویراں دے سر نظر آوندے نے تے پیچھے پھوپھی آ معصوم سکینہ دوڑ کے آ کے میرے پیراں نال چمبڑ کے کہندی ہے ویر عابد ابا نہیں بولدا پیا ویر عابد ابا نہیں بولدا پیا پھوپھی اماں مینوں دسو میرے ورگا کوئی دکھی جانتے ہو بھرا تے برچے کھا کے ملک بقائے چ پہنچ گئے نے تو میں جدو اگے ویکھنا پیچھے وینا ایک 70 سال دا بابا ملیا تے بڑے زین العابدین نو بڑے رام نہ کہندا یوسف بھی تے قیدی ہویا سی خیر کوئی گل نہیں تو جوان ہے آپ نے فرمایا قید یوسف تے قید